لا ریب کتاب منبع نور و ہدایت کتاب سچی تے سچی کتاب نے فرمایا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون میں ولیاں دی شان بیان کر لگا خطاب بدہ رنگ دے دیا شان نے ولایت خالق ارض و سما نے لا ریب کتاب اندر منبع نور و ہدایت کتاب اندر سچی تے سچی کتاب اندر بیان کی تھی اے مقام ولایت بیان کرنا اللہ دی سنت بن گیا اللہ دی ادا بن گیا قرآن دا طریقہ سلیقہ تے شعار بن گیا رب کائنات نے لا ریب کتاب اندر اپنے سجنا دی شان بیان کی تھی اپنے اینا متران دی شان بیان کی تھی اپنے خاص بندیاں دا مقام بیان کیتا تاکہ جڑا جڑا بندہ مقام ولایت بیان کرے او دا مقام ولایت بیان کرنا اللہ دے سجنا دیاں شانہ ممبراں تے بہ کے پڑھنا یا نماز دے اندر اے ہوئی آیا مبارکہ پڑھنا اے دا مطلب اے جڑا جڑا بندہ نماز اندر آیا مبارکہ پڑھے یا ممبر تے پڑھے یا تراویح اندر پڑھے یا نماز اندر پڑھے کھلو کے پڑھے بہ کے پڑھے جدوں جدوں ہی پڑھے گا مقام ولایت پڑھے گا لیکن بندیاں دی شان پڑھے گا او دا ولیاں دی شان پڑھنا اللہ دی سنت بن جائے گا او دا ولیاں دی شان پڑھنا اللہ دی سنت بن جائے گا اللہ فرماندا پہلے خبردار پیا کرنا وا انہاں دا مقام بیان کرن تو پہلے انہاں دیاں ہستیاں ایسیاں ہستیاں نے اے دنیا تو ڈردے نہیں انہاں نو کسے دا خوف کوئی نہیں اس واسطے کہ اللہ دی بارگاہ اندر جدوں کھلو جاندے نے انہوں اپنے مالک نال پیار ہے اپنے خالق نال پیار ہے او دی محبت وچ ہر ویلے دبکے رہندے نے ڈرے رہندے نے انہاں نو جڑا رب دا خوف ہے نا وہی خوف کافی ہے وہ خوف کے جدا خوف ہے محبت والا خوف ہے پیار والا خوف ہے محبوب وچھڑ نہ جاوے محب نو ہر ویلے تڑکا لگا رہندا ہے فرمائے محبوبانہ اداماں دے نال ہر ویلے خوف زدہ نے اللہ دی بارگاہ دے اندر ہر ویلے ڈردے رہندے نے یہ خوف محبت آلہ ہے محب محبوب دی محبت جیڑی ہے وہ کتے فراق وچ نہ بدل جائے جدائی وچ نہ بدل جائے میں کہا رب کائنات سونیاں اے تیرے مصطفیٰ دی شریعت دے عمل کرنے والے تیری توحید دے نعرے لہن والے انہاں دیاں خصوصیات کی نے انہاں دے اوصاف کی نے میں عرض کر رہا نا کہ پہلے انہاں لوکاں نو اسی ولی نہیں مندے جڑے دنیا تے یار شریعت دے مخالف نے لوکاں نو کہندے نے شریعت اور چیز ہے طریقت اور چیز ہے اور رب کائنات نو پوچھئے لا ریب کتاب اندر سونیا تیرے جڑے نیک بندے نے انہاں دی شان کیے اللہ قرآن اندر فرماندہ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا ایک بار پھر آکھو سبحان اللہ اللہ فرماندہ ہے رحمان دے جڑے بندے نے زمین تے چل دے نے خرامہ چل دے نے ہولے چندے میں اصلاح معاشرت دے زاویے نال نیکاں بندیاں دی شان پیا بیان کرنا احالیہ نے ڈی ٹائپ کالونی توجہ چاہنا وا اسی اونا مسلیاں نو پیر نہیں مندے وہ جنہ دے 2 سال 3 سال غسل نہ ہوئے جڑے انتوتے تے بے غسلے بیٹھے ہون جنہ کدے مسجد دا منہ نہ ویکھیا ہوئے جنہ کدے نماز نہ پڑھی ہوئے اسی تے میرے مصطفیٰ دے اشاکان نو ولی مننے ہیں انہاں نو رب دا سجن مننے ہیں جڑے مصطفیٰ دی شریعت دے عمل کرنے والے نے جان پوجھ کے پھر میں جملیاں دا ریپیٹ پیا کرنا لفظاں دا ریپیٹ پیا کرنا اپنے موجود جملے پھر بار گھما پھرا کے تاکہ تیرے ذہن اندر مسئلہ فٹ ہو جائے اللہ فرماندہ عباد الرحمن کیڑے نے میں کہ خالق کے کائنات سونیاں رحمان دی بندگی کرنے والے کیڑے نے رحمان دے بندے کیڑے نے جڑے عبادت گزار نے اللہ فرماندہ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا اللہ فرماندہ ہے آؤ میں دساں رحمان
دے بندے کہنے نے فرمایا جدوں زمین تے چلدے نے تکبر انہاں وچ نظر نہیں آندا خراما خراما ہولے ہولے ٹوری والے نے اچھی آنکھوں نا سبحان اللہ